ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، ماحول دے اتے لوگاں دے پروپیگنڈے دا بڑا اثر ہوندا ہے۔ کئی لوگ عام لوگاں دیاں باتاں تو متاثر ہو کے عام حضرات دے خلاف ہو جاندے نے، اور ایسا اکثر ہوندا ہے۔ گھراں دے اندر، برادریاں اندر، محلیاں اندر، مسلکاں اندر، مذاہب اندر کہ کسے دے خلاف پروپیگنڈا کیتا، کئی لوگ سن کے ہی متاثر ہو گئے پہ واقعی گل انجی۔ اے اختلاف دی بہت بڑی بنیاد ہے کہ کسے دی سنی سنائی بات تے یقین کر لینا، حالانکہ چاہیے تے یہ کہ جدے بارے گل سنی ہوئے او دے کولو بندہ پوچھ گچھ کر لے، تحقیق کر لے، بھئی تیرے بارے میں آ بات سنی ہے، تیرے خلاف ہے، واقعی انج؟ جدو بندہ پوچھ گچھ کر لے پھر اختلاف رہندا، پھر معاملہ صاف ہو جاتا۔ اسی ہی طرح ساڈے گناہگاراں دے بارے ماحول دے اندر ایک بات معروف ہے کہ اہل حدیث اولیاء اللہ نو نہیں مندے، اولیاء اللہ دی شان دے منکر نے، اور عام سادہ لوگ اس پروپیگنڈے تو متاثر ہو کے اہل حدیثاں دے خلاف ذہن بنا لیندے نے بھی واقعی اولیاء اللہ دی شان نو نہیں منتے، حالانکہ سانو گناہگاراں نو پوچھو کہ تسی اللہ تے اولیاء نو مندے ہو کہ نہیں، پھر اسی دسیے کہ اللہ تے ولیاں دا احترام صحیح معنیٰ دے اندر اگر کائنات وچ کرتے نے تو صرف اہل حدیث کرتے ہیں، اور لوگ نہیں کرتے۔ زبان تو دعویٰ تو کرتے نے، لیکن اگر حقیقت ویکھی جائے تو حقائق کچھ اور نے۔ لیکن اہل حدیثاں دے بارے معروف بات کچھ اور ہے، لیکن ذرا قریب آ کے سنو تو صحیح حقائق کچھ اور نے۔ اسی اللہ دے ولیاں نو مننے، احترام کرنے ہیں، عزت کرنے ہیں، ادب کرنے ہیں، اور کئی لوگ اتوں تک مبالغہ کر دیں نے
کہ جی اس دور وچ اللہ دے ولی ہے ہی کوئی نہیں، اللہ دے ولی ہے ہی کوئی نہیں، یہ تے کسے مقدرہ والے نو، کسے قسمت والے نو، نصیباں والے نو ولایت ملدی ہے، ہاری ساری ولی کتوں؟ میں کہنا جڑا بھی مومن ہے وہ اللہ پاک دا ولی ہے، جڑا بھی مومن ہے وہ اللہ دا ولی دا معنی ہوندا ہے دوست، یہ مقابلے تے لفظ عدو، ولی اللہ اللہ دا دوست اور عدو اللہ اللہ دا دشمن، جڑا اللہ دا دوست ہے وہ اللہ دا دشمن، تے جڑا اللہ دا دشمن ہے وہ اللہ دا دوست نہیں، جڑا بندہ مومن ہے وہ اللہ دا ولی ہے، اللہ دا دوست ہے، اللہ دا محبوب ہے۔ کتھے لکھے ہے کہ ہر مومن اللہ دا ولی ہے؟ کتنے لکھے ہے؟ اللہ پاک نے فرمایا ہے واللہ ولی المؤمنین، اللہ پاک نے فرمایا اور جڑا بھی مومن ہے وہ اللہ پاک دا ولی ہے، جڑا بھی مومن ہے وہ اللہ دا دوست ہے، اللہ دا پیارا ہے۔ تسی سارے مومن ہے اجے کہ نہیں؟ مومن جے کہ نہیں؟ کوئی بندہ ہاتھ کھڑا کر سکتا کہ میں مومن نہیں؟ سارے ہی مومن ہو تے سارے کی ہوئے؟ اللہ پاک دے فضل و کرم نال سن دھیان نال تو تے باتاں بڑیاں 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 کرنا ہے کہ فلان نو نہیں مندے فلان نو نہیں مندے۔ اہل حدیث ہر کلمہ پڑھن والے دا احترام کرتے نے، اہل حدیث دا عقیدہ کی ہے، اور جڑا بھی مومن ہے وہ اللہ پاک دا ولی ہے، جڑا بھی ایماندار ہے اللہ پاک دا دوست ہے، اللہ دا پیارا ہے۔ سننا دھیان نال جڑا بھی متقی ہے پرہیزگار ہے وہ بھی اللہ پاک دا پیارا ہے۔ اللہ پاک نے فرمایا واللہ یحب المتقین، اللہ پاک نے فرمایا اور جڑے متقین نے وہ بھی اللہ پاک دے پیارے نے، اللہ پاک دے محبوب نے۔ اور سننا دھیان نال قرآن پاک دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا ان اولیاءہ الا المتقون، اللہ پاک دیاں مہربانیاں نال اج اہل حدیث دے بارے عقیدہ واضح ہو جائے۔ اہل حدیث اولیاء اللہ دا احترام کرتے نے۔ اج میں دلائل پیش کرنے نے اور مسلک اہل حدیث دے عقیدے دے بارے میں وکالت کرنی ہے۔ اج میں اہل حدیثاں دا وکیل بن کے دلائل پیش کرنے نے۔ جج تسی جے، وکیل میں ہاں، فیصلہ تساں کر کے اٹھنا ہے کہ اللہ دے ولیاں نو کون مندا ہے اور اللہ دے ولیاں دی گستاخی کون کرتا ہے۔ سننا دھیان نال اللہ پاک نے فرمایا ان اولیاء الا المتقون، اے کائنات دے لوگوں اور جننے بھی متقی نے سارے اللہ پاک دے دوست نے، اللہ پاک دے ولی نے۔ اللہ پاک نے فرمایا الا ان اولیاء اللہ، اللہ پاک دا قرآن ترجمانی کر رہا ہے اللہ دے ولی کون نے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ اللہ پاک نے فرمایا میرے ولی کون نے، میرے پیارے کون نے، میرے دوست کون نے؟ سن ولایت دا معیار کی ہے، اللہ پاک دے ولیاں دیاں نشانیاں کی نے، رب دے ولی کون نے؟ اللہ پاک نے فرمایا الذین آمنوا وکانوا یتقون،
یتقون، رب بندہ میرے ولی کون نے؟ جڑے پکے مومن نے، جنہاں دے ایمان مضبوط نے، جنہاں دے عقیدے درست نے، الذین آمنو، رب بندہ مومن میرے ولی نے، وکانوا یتقون، اللہ پاک نے فرمایا جڑے متقی نے، جڑے پرہیزگار نے، او میرے ولی نے۔ اے ولیاں دیاں نشانیاں نے۔ جڑا مومن ہے او اللہ دا ولی ہے، جو متقی ہے اللہ دا ولی ہے۔ پھر کئی بندے اعتراض کرتے نے، ویکھو اہل حدیثاں آکھیا کہ سارے مومن اللہ دے ولی، جے اسیں بھی مومن تے اللہ دے ولی، جے چارے امام مومن تے اللہ دے ولی، عبد القادر جیلانی مومن اللہ دے ولی، علی اجویری مومن اللہ دے ولی، صحابہ کرام مومن اللہ دے ولی، اللہ پاک دے نبی بھی مومن وہ بھی اللہ دے ولی، انہاں ساریاں نو اکو جے کر دیتا ہے کہ صحابہ بھی ولی، اے چارے امام بھی ولی، عبد القادر جیلانی ولی، نظام الدین اولیاء ولی، اگے اسیں بھی ولی، ہر مومن ولی، ہر متقی ولی، انہاں ساریاں نو اکو جے کر دیتا ہے۔ سننا تے نال اللہ پاک دے فضل و کرم نال میں عقیدہ پیش کراں، دلائل پیش کراں، اونی دیر تک میری جان نہ چھڈی جب تک تیری تسلی نہ ہوئے۔ اللہ پاک دیاں مہربانیاں نال اہل حدیث دا عقیدہ ہے کہ ایمان ودا گھٹدا ہے، ایمان تھوڑا بہتا ہوندا ہے، ساری مخلوق دا ایمان اکو جہا نہیں، جدا ایمان اللہ ہے او دی ولایت بھی اللہ ہے۔ یہ ساڈا عقیدہ ہے کہ ہر بندے دا ایمان اکو جہا نہیں، جدا ایمان زیادہ ہے او دی ولایت زیادہ ہے، جدا ایمان آلہ ہے او دی ولایت آلہ ہے۔ جے ہو جیا ایمان عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا، او جیا ایمان ساڈا نہیں، اونا دا ایمان ساڈے تو اللہ، اونا دی ولایت اللہ۔ او جے ہو جیا ایمان نبی پاک دے صحابہ اکرام دا ہے، او جیا ایمان عام امتی دا نہیں، اونا دا ایمان امت جو اللہ، اونا دی ولایت امت جو اللہ۔ اور کائنات دے لوگوں سن لو، جہو جہا ایمان تواڈے اور میرے محبوب دا ہے، ساڈا تے رولا ہی کوئی نہیں، ساڈا یہ عقیدہ ہے کہ ایمان ودا گھٹدا ہے، جدا ایمان بلند او دی ولایت بلند، جدا ایمان ہلکا ہے او دی ولایت بھی ہلکی ہے، کم درجے دی ہے۔ سنا تے اندر یہ تے اونوں ڈر ہوئے گا جدا اے عقیدہ ہوئے کہ ساری کائنات دا ایمان اکو جہا ہے۔ بولو ساری کائنات دا ایمان اکو جہا ہو سکدا نہیں۔ سنو اللہ پاک دا قرآن کہہ رہا ہے ایمان دے بدن کڑن دے بارے، رب دے قرآن دا موقف سننا تے آنال اللہ پاک نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اللہ پاک نے فرمایا او مومنہ دی کفیت کی ہے، مومنہ دیاں نشانیاں کی نے۔ اللہ پاک نے فرمایا مومنہ دیاں حالتاں کی نے، اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ جدوں مومن دے سامنے رب دا قرآن پڑھیا جاوے، مومن قرآن دیاں آیاتاں سن لوے تے مومن دا ایمان ود جاندا ہے۔ کتے لکھیا رب دے قرآن وچ، قرآن دے مطابق ساڈا عقیدہ کہ ایمان ودا کٹدا ہے، جدا ایمان اللہ او دی ولایت اللہ، نبی پاک دا ایمان ساری کائنات وچوں اللہ، اور ہر نبی اللہ دا ولی ہوندا ہے۔ ایک ہوندی ہے ولایت مع النبوت،
ایمان مع نبوت ایک اونجی ایمان نبی دے درجے اندر ہر درجہ شامل ہوندا ہے. جو نبی ہوندا ہے وہ مومن بھی ہوندا ہے, رب دا ولی بھی ہوندا ہے, وہ متقی پرہیزگار بھی ہوندا ہے. نبوت دے درجے اندر ہر درجہ شامل ہوندا ہے. اس واسطے میں یہ بات کہہ رہا کہ نبی پاک دا ایمان ساری کائنات چوں آلہ ہے. اور وہ لوگ جو اہل حدیثاں دے خلاف بہتان لگاؤندے نے کہ اے نہیں مندے, اصول فقہ دیاں کتاباں اندر اور حوالے دے طور تے شرح فقہ اکبر دے اندر لکھے آئے کہ ساری کائنات دا ایمان اکو جہا ہے. جہو جہا ایمان نبی دا ہے وہ جہا ایمان امتی دا ہے. شرح فقہ اکبر اندر لکھے آئے کہ ساری کائنات دا ایمان اکو جہا ہے. اے ساڈا عقیدہ ہے قرآن دے مطابق کہ ایمان بددا گھٹدا ہے. کائنات دے لوگوں اے ظلم نہیں کہ ساڈا ایمان اور حضرت عبد القادر جیلانی دا ایمان, نظام الدین اولیاء دا ایمان اور حضرت پیر فرید دا ایمان, معین الدین چشتی دا ایمان, صحابہ اکرام دا ایمان, اللہ دے ولیاں دا ایمان کہہ دینا کہ اکو جہا برابر ہے. نہیں, اے ظلم ہے. ایمان وعدہ کرتا ہے. جو اللہ پاک دے اولیاء گزرے نے انہاں دا ایمان بھی ساڈے تو اعلیٰ سی, انہاں دی ولایت بھی ساڈے تو اعلیٰ سی. ایمان دے بدن کٹن دے بارے جے میرا عقیدہ پوچھنا ہے, اسی کہنے ہیں اہل حدیث گناہگار کہ ساری کائنات دا ایمان ایک پاسے, ساڈے محبوب دا ایمان ایک پاسے نہیں, پھر تو برابر ہو گیا. پھر ساری کائنات دا ایمان ایک پدڑے اندر اور ساڈے محبوب دا ایمان ایک پدڑے اندر, پھر تو برابر ہو گیا. برابر نہیں, بلکہ نبی پاک نے فرمایا جامع ترمذی شریف کہ میں تولیا گیا. حدیث سنی جے کئی دفعہ, میں اختصار نال عبارت نہیں پڑھاں گا. فرمایا میں تولیا گیا ایک پدڑے اندر, میں کلا, دوجے پاسے میری امت دا ایک بندہ. نبی پاک برابر نہیں. فرمایا دوجے پاسے 10 بندے میں پھر بھی وزنی, 100 بندہ میں پھر بھی وزنی, دوجے پاسے 1000 بندہ میں پھر بھی وزنی. دوجے چھاپے اندر نبی پاک نے فرمایا ساری کائنات ایک چھاپے اندر میں کلا, برابر پھر بھی وزنی. اور یہ وزن کالا سی, نبی پاک دے جسم دا وزن سی. اور جسم بھارا ہونا ہے خوبی نہیں, کسی دا جسم بہت زیادہ بھارا ہونا یہ خوبی ہے. کیوں جی بٹ صاحب, خوبی ہے. جسم بہت زیادہ بھارا ہونا یہ خوبی ہے نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک پدڑے اندر, سارا جہان دوجے پدڑے اندر. نبی پاک نے فرمایا انج محسوس ہوئے جب سارے جہان والا پدڑا میرے اتنے ڈگ پہ لگا ہے. میرا اینا وزن کادا سی, وزن جسم دا نہیں سی, وزن ایمان دا سی. اے وہ اہل حدیث دا عقیدہ ہے سارے جہان دا ایمان ایک پاسے, میرے محبوب دا ایمان پھر بھی بہتا ہے. اس واسطے جدا ایمان بہتا ہے, ایمان آلہ ہے, او دی ولایت بھی آلہ ہے. اور سن ایمان دے بدن کٹن دے بارے ساڈا عقیدہ, اللہ پاک نے فرمایا الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل.
اللہ پاک نے فرمایا میرے نبی دے صحابہ سارے مل کے جنگ واسطے نکلے، جہاد کرنے واسطے نکلے، میرے نبی دے مجاہدین صحابہ کرام جہاد کرنے واسطے جا رہے نے، اگوں مشرک ملے تے کی کہن لگے جہاد کرن نہ جاؤ تسی تھوڑے جے مٹھی بھر لوگ، دوجے پاسے سارا کفر کٹھا ہو چکے آئے، سارے کفر نے اتحاد کر لے آئے، نہ جاؤ کی آندے نے ان الناس قد جمعوا لکم، سارے کافر تواڈے خلاف کٹھے ہو گئے، تسی تھوڑے جے تے جہاد کرن نہ جاؤ۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دے مومناں نو صحابہ کرام نو مجاہدین نو کہندے نے فخشوہم، انہاں کافراں کولوں ڈر جاؤ۔ اللہ پاک نے فرمایا جدوں نہ اے گل سنی زادتہم ایمانا، او میرے نبی دے صحابہ دے ایمان ہور زیادہ ہو گئے، ایمان بد گئے، تے جدوں اینی گل سنی تے کی آکھیا صحابہ اکرام نے، کی آکھیا ابو بکر صدیق نے، عمر فاروق نے، عثمان غنی نے، حضرت علی نے، طلحہ زبیر نے، حضرت بلال نے، حضرت صہیب نے، حضرت سلمان فارسی نے، او کی آکھیا اللہ پاک نے محبت دے نال گلاں قرآن وچ لکھ دتیاں وقالو حسبنا اللہ ونعم الوکیل۔ اللہ پاک نے فرمایا نبی دے صحابہ کہن لگے اے جتنے مرضی کٹھے ہو جان سانو ساڈا اللہ کافی ہے، انہاں دے ایمان زیادہ ہو گئے سننا تے اندر، بلکہ اللہ پاک نے پھر حکم دے کے کیا وقاتلوہم، سن رب دا قرآن تے اندر جے اولیاء اللہ دی شان سننے واسطے آیا ہے، تو کاروبار کرنا ہے، تینوں اپنا کاروبار کرن دی جاچ ہے، مینوں اللہ پاک نے قرآن سناؤن دی ذمہ داری لگائی ہے، مینوں قرآن سناؤن دی جاچ ہے، لب لب کے ایسا گلدستے بناؤن دی جاچ ہے، اللہ پاک دی مہربانی نال سنتے نال اللہ پاک نے فرمایا وقاتلوہم حتی لا تکون فتنہ ویکون الدین للہ۔ اللہ پاک نے فرمایا محبوبہ اپنے انہاں مومنہ ساتھیاں نو کہہ دے کہ تسی جہاد کرو، تسی لڑائی کرو، تسی جنگ کرو، انہاں کولوں ڈرنا نہیں، انی دیر تک جنگ کرتے رہو کہ دنیا دے اتوں شرک دا خاتمہ ہو جائے، بدعت دا خاتمہ ہو جائے، صرف اللہ دا کلمہ بلند ہو جائے، جہاد کرتے رہو۔ پیاریا انہاں نو کہہ دے اللہ دے رستے اندر نکلو تے گھبرائیو نہ، فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَوْلَاكُمْ أَنَّ اللَّهَ مَوْلَاكُمْ نِعْمَ الْمَوْلَى وَنِعْمَ النَّصِيرُ۔ اللہ پاک نے فرمایا محبوبہ انہاں نو کہہ دے اللہ تواڈا دوست ہے، اللہ تواڈا ولی ہے، تسی اللہ دے ولی جے قبر ہونا نہیں، سننا تے نال جے ڈردے نے اسی تھوڑے ہاں او بہتے نے تے فکر کرن دی لوڑ کوئی نہیں، کم من فیاتن قلیلاتن غلبت فیاتن کثیراتن بے اذن اللہ واللہ مع الصابرین۔ اللہ پاک نے فرمایا ڈرن دی لوڑ نہیں، جڑے میرے نے، میرے بیلی نے، میرے سجن نے، میرے پیارے نے، میرے ولی نے، پاویں تھوڑے بھی ہون میں بہتیاں دے اتے غالب کر دینا۔ اور کدی اللہ پاک نے فرمایا انما ذالکم الشیطان یخوف اولیاءہ، انما ذالکم الشیطان یخوف اولیاءہ فلا تخافوہم وخافون ان کنتم مؤمنین۔
اللہ پاک نے فرمایا جدوں اللہ دے رستے وچ نکلتے نے تے شیطان ڈراوندا ہے انما ذالکم الشیطان یخوف اولیاءہ شیطان ڈراوندا ہے اپنے دوستاں کولوں شیطان ڈراوندا ہے اپنے ولیاں کولوں اللہ پاک نے فرمایا فلا تخافوہم اللہ تو بغیر کسے کولوں ڈرنا فلا تخافوہم کنہاں نوں آکھیا ہے اپنے ولیاں نوں مومنا بندیاں نوں فلا تخافوہم وخافونی صرف میرے کولوں ڈرنا ہے میرے تو بغیر کسے کولوں ڈرنا ان کنتم مؤمنین اللہ پاک نے فرمایا جے تسی مومن جے میرے ولی جے میرے دوست جے میرے پیارے جے پھر میرے تو بغیر کسے کولوں ڈرنا اے وہی گل اللہ پاک نے اس آیت دے اندر بیان کیتی ہے جو خطبے اندر پڑھی ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم اللہ پاک نے فرمایا جڑے میرے ولی نے میرے تو بغیر کسے کولوں ڈر دے نہیں ڈر دے صرف اللہ دا ڈر جڑا اللہ تو بغیر کسے ہور کولوں ڈرے رب دا ولی ہو سکدا ہائے میرے اللہ جڑا اللہ تو بغیر ڈرے کسے ہور کولوں رب دا ولی ہو سکدا جے آکھے میں 11ویں دی کھیر نہ پکائی تے مجھ مر جے گی اللہ دا ولی ہو سکدا جے آکھے میں جے قبر تو ٹیری تو امزار دے درخت تو مسواک لا لئی میرا ہاتھ لولا ہو جائے گا اللہ دا ولی ہو سکدا جے آکھے جنہیں ٹالی پڑ دیتی بابے واحد دی جنہیں ٹالی پٹی وہ مر جائے گا وہ اللہ دا ولی ہو سکدا آکے میں علی حجویری دے دربار دے کولوں دی گزر رہا جے میں گڈی وچ بیٹھیا وی دربار وال بابے نو سلام نہ کیتی اگے جا کے ایکسیڈنٹ ہو جائے گا وہ کدی اللہ دا ولی ہو سکدا اللہ پاک نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ پاک نے فرمایا جڑے میرے ولی نے میرے تو سوا کسے کولوں ڈردے نہیں اللہ تو بغیر کسے اور کولوں ڈرن والا رب دا ولی دسو ایمانداری نال جڑا مشرک ہے رب دا ولی جڑا بے نمازی ہے رب دا ولی بے نمازی رب دا ولی ہو سکتا ہے نہیں ایمانداری نال دسو جنوں صحیح کلمہ پڑھنا نہیں آندا جدے جسم تے لباس پورا نہیں جنوں پاکی پلیتی دا پتہ نہیں نماز روزے دا پتہ نہیں کدی اللہ دا ولی ہو سکتا بس اہل حدیث آ گل کہندے جڑی بنیاد بنی کہ ولیاں نو نہیں مندے ساڈا دین سونا دین والا او ساڈا پیر امام مرشد جو دین لے کے آیا وہ بھی سونا ساڈے نبی دی تعلیم سونی ساڈے نبی دے طریقے سونے اسی گندیاں نو رب دے ولی من سکتے نہیں جنہیں کلمہ پڑھیا ہوئے 5 وقت دا نمازی ہوئے سنت دے مطابق داڑھی ہوئے صاف ستھرا لباس ہوئے اللہ کو ڈرن والا ہوئے خدا دی قسم ہے ایسے حدیثوں سے بندے نو اللہ دا ولی منتا ہے لیکن نانگے شاہ نو نہیں جے ولی منتا ایہو جیاں ادرم پدرم سرکاراں نو ولی نہیں جے منتا ایک بندہ تریا ہوندا ہوئے کپڑے او دے لتھے ہون ایک تیڑ چادر بننی ہوئے بس ناتے انہوں کوئی 2 سال لنگے ہون وال جڑے ہون او دے بیچ جوان نے اپنے گھر بنائے ہون چچڑ چمڑے ہون اور کدی مسیطے وڑیا نہ ہوئے پاکی پلیتی دا پتہ ہی نہ ہوئے
इंसानियत तो कोसों दूर होए, मोढे ते डंडा रखिया होए, नाल कुत्ता फड़िया होए, अली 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 करता आवे, ये अल्लाह दा वली है। असी इहो जे नूं अल्लाह दा वली मनदे ते की आखणगे वड्डा वली है। ये की है? वाल जुड़े ने, नाते नूं 2-4 साल लंघ गए ने, नौ कटाए नहीं, कदी कदी पाकी पलीती दा परहेज नहीं कीता, टल बन्निया है, मोढा डंडे ते डंडा मोढे ते रखिया है, कुत्ता फड़िया है, शराब पींदा है, चरस पींदा है, की आंदे ने ये वड्डा वली है। ये केड़ा वली है? मैं आना ये वड्डा वली नहीं, ये वड्डण वाला वली है। ये वड्डण वाला वली है, वड्डा वली नहीं। वली वो हुंदा है जो अल्लाह दा प्यारा हुंदा है, मोमिन हुंदा है, मुत्तकी हुंदा है, परहेजगार हुंदा है, तहज्जुद गुजार हुंदा है, नमाजी हुंदा है, साफ सुथरा हुंदा है और अल्लाह पाक दे नाल प्यार करने वाला हुंदा है। खुदा दी कसम ऐसा बंदा रब दा वली हुंदा है। और असी ऐसियां दा एहतराम करने आ कि नहीं करने आ? अल्लाह दे वली आप भी सोहणे हुंदे ने, अल्लाह दे वलियां दे नाम भी सोहणे हुंदे ने। अल्लाह दे वली दा नाम तूड़ी शाह हुंदा, पसूड़ी शाह हुंदा, लसूड़ी शाह हुंदा, कोई रब दा वली घोड़े शाह हुंदा, कोई रब दा वली कावां वाली सरकार हुंदा, रब दा वली कुत्तियां वाली सरकार हुंदा, रब दा वली कुक्कड़ शाह हुंदा, रब दा वली नांगे शाह हुंदा। नहीं, रब दे वलियां दे नाम नहीं, रब दे वलियां दे नाम अबू बकर सिद्दीक है रज़ी अल्लाह तआला अन्हु। अल्लाह दे वलियां दे नाम उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु, उस्मान गनी, अली अल मुर्तजा, हजरत बिलाल, हजरत हसन हुसैन। अल्लाह दे वलियां दे नाम मोहम्मद बिन इस्माइल बुखारी। अल्लाह दे वलियां दे नाम जे सुनने नहीं ते सुन, सैयद नजीर हुसैन मुहद्दिस दहलवी, अब्दुल मन्नान मुहद्दिस वजीराबादी। जे अल्लाह दे वलियां दे नाम सुनने नहीं ते अब्दुल कादर जिलानी, सैयदना अली हजवेरी, सुल्तान बाहू। जे अल्लाह दे वलियां दे नाम सुनने नहीं सैयद दाऊद गजनवी, अल्लामा एहसान इलाही ज़हीर, शाह इस्माइल शहीद, हबीबुर रहमान यज़दानी, मोहम्मद हुसैन शेहूपुरी, हाफिज अब्दुल्ला शेहूपुरी। जिंदा वली वेखने नहीं बाबा जी अब्दुल रशीद। अहले हदीस वली सुनाउंदे नहीं, वली विखाउंदे भी ने। सुन ध्यान नाल, वलियां दे नाम सोहणे, काम भी सोहणे ते नाम भी सोहणे। असी उन्हां नूं अल्लाह दे वली मनने आ। और ऐसे वली जिन्हां दे मैं नाम दस रहा, ऐसे वलियां दे पैरां दी जुत्ती ना लगन वाली खाक नूं असी अपनी अखां दा सुरमा समझने। ऐसे वलियां दियां जुत्तियां नूं अपने सिर दा ताज समझने। एहतराम करने उन्हां दा, सलाम करने उन्हां दी अजमत नूं जो अल्लाह दे वली ने। फिर कई आंदे ने कि ए जिहड़े वली ने मारूफ, जिन्हां दे नाम बड़े मारूफ ने, इन्हां विच कोई तुहाडा हिस्सा है वे? सिर्फ नाम ही लेंदे हो कि इन्हां दियां मनदे भी जे? सुना ध्यान नाल, जेड़े पीर जिन्नियां लड़ियां तू बनाइयां ने, मैं उन्हां वल्लों आवां। वलियां दे वली, सब तो वड्डे वली हैं जिहड़ियां लड़ियां बनाइयां ने, उन्हां दे विचों वलियां दे वली सैयदना अब्दुल कादर जिलानी, उची कह दियो रहमतुल्लाह अलैह। अल्लाह पाक उन्हां ते अपनियां रहमतां फरमाए। हजरत अब्दुल कादर जिलानी दे बारे पुछना है, असी मनने आ कि नहीं? तू साडा शुक्रिया अदा कर कि पीर साडा है ते खीर खाण वास्ते तेनू दिता है साडा है। सिर्फ ना लिया गल नहीं बननी। आओ पीर अब्दुल कादर जिलानी दी किताब गुनियत तालिबीन उठा के ले आओ। पीर साहब दी लिखी हुई किताब ले आओ, गुनियत तालिबीन। पीर साहब ने लिखे आए
اپنے شاگرداں نو وصیت کیتی ہے اجعل کتاب و سنہ امامک۔ حضرت عبد القادر جیلانی کہندے نے اے میرے مریدو اللہ پاک دی کتاب قرآن اور نبی پاک دی سنت نو اپنا امام بنا لو۔ کنے آکھیا ہے؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے۔ اور کتاب و سنت نو کون مندے نے؟ اہل حدیث۔ اسی مننے ہاں، پیر صاحب دی بات مننے ہاں، پیر صاحب دی بات دا احترام کرنے ہاں۔ حضرت عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کہہ گئے اجعل کتاب و سنہ امامک ولا تنظر الی قیل وقال۔ پیر صاحب فرماندے نے لوگاں دے قولاں ول نہ ویکھیا کرو، قیلو قال نو نہ ویکھیا کرو، رب دے قرآن نو اور مصطفیٰ دے فرمان نو اپنا امام بنا لو۔ آئی پیر صاحب دا موقف اسی ماننے ہاں اور گنیات الطالبین دے اندر لکھے آئے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے اکاری تکبیر دا حکم دیتا ہے کہ نماز تو پہلو تکبیر اکاری کہنی ہے۔ جے پیر صاحب نے نہ لکھیا ہوئے میں مجرم، صرف زبانی دعویٰ نہیں کرتے، حقائق کچھ اور نے۔ جو پیر صاحب نے فرمایا ہے او مننے ہاں۔ ویسے تین دھیراں ہوندیاں نے نا، ایک ہوندا ہے چور، ایک ہوندا ہے پہرے دار تے ایک ہوندا ہے گھر والا۔ تین فریق ہوندے نے، ایک ہوندا ہے گھر والا، ایک چور تے ایک تیسرا پہرے دار۔ چور جڑا اپنا دال آندا ہے کہ میں مال لوٹ لواں، تے پہرے دار کی آندا جاگو او جاگو کتے مال کھوا نہ ویو، ہوش کرو، غور کرو، دھیان نہ رہو۔ چور دال آن لگا جے، پہرے دار کہندا ہے کہ نہیں؟ تے جڑا چور ہے وہ پہرے دار دا دشمن ہوندا ہے کہ نہیں؟ دشمن ہوندا ہے۔ گل دی سمجھ نہیں آ رہی، پھر بول دے نہیں۔ جڑا چور ہے پہرے دار دا دشمن ہوندا ہے کہ نہیں؟ بھئی میرا دا لگن لگا سی ایک کام خراب کری ہوندا ہے۔ تے جڑے گھر والے ہوندے نے وہ کدی پہرے دار دے دشمن ہوئے نہیں، آندے نے اے ساڈا مال بچاوندا ہے۔ اسی ہی طرح تسی صاحب ایمان جے، کچھ چور نے جو تواڈے ایمان تے ڈاکہ مارنا چاہتے نے۔ اہل حدیث پہرے دار بن کے تانوں آواز دے رہا جاگو کتے ایمان تے ڈاکہ نہ مروا لیو۔ چور نو تے چاہیدا ہے وہ پہرے دار دے خلاف ہوئے، لیکن گھر والے تو نہیں نہ چاہیے۔ گھر والے تے پہرے دار نال پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، خدمت کرتے ہیں، ماہانہ فیس ٹائم نال دیندے نے۔ کیوں؟ ساڈا مال بچاوندا ہے۔ اس واسطے تسی تے میرے مخالف نہ ہو، میں تہاڈا ایمان بچا رہا ہاں۔ سنو دھیان نال، اج اللہ دے فضل و کرم نال میں دس دیاں کہ جو اولیاء دے نام لیندے انہاں نوں مندے کون نے؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی کتاب لکھی ہوئی غنیات الطالبین لے آؤ۔ غنیات الطالبین نو کسے اہل حدیث مکتبے نے نہیں چھاپیا۔ لوگ کیڑی دلچسپی دی بات ہے کہ پیر عبد القادر جیلانی دی کتاب غنیات الطالبین نو اج تک کسے اہل حدیث مکتبے نے چھاپیا یا کسے اہل حدیث نے ترجمہ کیتا؟ نہیں۔ ترجمہ بھی تہاڈا، مکتبے بھی تہاڈے، چھاپی بھی تساں لے کے آؤ، میں بخاؤں گا۔ پیر عبد القادر جیلانی سینے تے ہاتھ بنن دے قائل، رفع الیدین کرن دے قائل، اچھی آمین امام پیچھے کہن دے قائل، امام دے پیچھے فاتحہ پڑھن دے قائل، اکاری تکبیر دے قائل۔ رب دی قسمیں جے میں پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا اے عقیدہ بخا دیاں تے پیر ساڈا ہے، جے نہ بخاواں پیر تہاڈا ہے، نالے میری سزا گولی ہے، مینوں گولی مار دیو میں اپنا خون بھی معاف کرنا۔ بس اے جمعہ ہے، اے جمعہ ہے، خطبہ جمعہ دا احترام کرو۔ جمعہ بہرحال تھوڑے جذبات نے، محبت عقیدت ہے، اللہ پاک قبول فرمائے، لیکن خطبہ جمعہ دا احترام ہے، خطبہ جمعہ دے آداب نے۔ جلسے جلوس کانفرنساں ہون پھر اور بات ہے، لیکن خطبہ جمعہ ہے۔
پیر عبد القادر جیلانی نو منیا تے کنے منیا؟ اہل حدیث منیا. انج کہن نال تے نہیں نہ منیا جاندا بھی میں تینوں مننا میں تینوں مننا میں تینوں مننا ہے. انج نہیں منیا جاندا. گل منیے تے پھر منیا جاندا ہے. میں آنا بابا جی عبد الرشید صاحب میں تانوں مننا تہاڈا احترام کرنا. کہن پتر مینوں پانی لیا کے پیا. نہیں بابا جی تانوں مننا. کہن پتر مینوں کتاب لیا کے وکھا. بابا جی تانوں مننا. انج نہیں منیا جاندا. منیا انج جاندا ہے جدوں گل منی دی ہے. پیر عبد القادر جیلانی نو مننے آ. کیویں مننے آ؟ پیر عبد القادر جیلانی دیا گلاں مننے آ. آؤ سیدنا علی اجویری کہہ دیو رحمت اللہ علیہ اپنی کتاب کشف الاسرار وچ لکھدے نے. کتاباں 2-3 لکھیاں نے انہوں نے. ایک کتاب دا نام کشف المحجوب ہے, ایک کتاب دا نام کشف الاسرار ہے. جڑی میرے کول ہے کشف الاسرار صفحہ نمبر 15 سیدنا عبد القادر جیلانی لکھتے ہیں کہ اے علی, نام کی سی علی, کتنا پیارا نام ہے علی بن عثمان حجویری. لکھتے ہیں اے علی کئی بندے تینوں گنج بخش کہندے نے. جڑے تینوں گنج بخش سمجھتے ہیں وہ پاگل نے. جڑے تینوں گنج بخش کہندے نے وہ کی نے؟ پاگل نے. کہ خزانے دین والا, داتا, عطا کرنے والا جڑے تینوں سمجھتے ہیں پاگل نے. کیوں؟ سیدنا علی اجویری دیاں 2 بیویاں تے اولاد. ہے میرے اللہ, علی اجویری دیاں بیویاں 2 تے اولاد. اللہ دا ولی رب دا پیارا اولاد نو ترستا دنیا تو چلا گیا. میں نہ کرے رب نے اولاد اس وجہ تو ہی نہیں دیتی کہ کائنات دے لوگوں ویکھو جڑا اپنی گود ہری نہ کر سکیا, جو خود اولاد نو ترستا گیا ہے, تواڈے واسطے گنج بخش اور داتا کیویں ہو سکتا ہے؟ شاید رب نے تانوں بخاؤن واسطے انہوں اولاد تو محروم رکھیا ہوئے, لیکن تانوں پھر بھی سمجھ نہیں آتی. اپنی کتاب وچ لکھتے ہیں کشف الاسرار وچ کہ اے علی جڑے تینوں گنج بخش سمجھتے ہیں پاگل نے. کیونکہ گنج بخش اور رنج بخش کائنات دا صرف اور صرف اللہ ہے. کون ہے؟ اللہ ہے. آ تینوں کو ہور پیر دساں, اے ایویں مداں بجیاں نے جی حقیقت ویکھو تے پیر ساڈے نے. ہائے میرے اللہ, آ ویکھ پیر بابا سلطان باہو کہہ دیو رحمت اللہ علیہ. میں اب یاد خرید لئی بابے باہو دی, بابے باہو دا کلام خرید لیا تے تیسری پٹی پے دی, الف بے پے, تیسری پے دی پٹی تے بابا سلطان باہو لکھدا ہے او پڑھ پڑھ حافظ کرن تکبر تے ملا کرن وڈیائی. کئی بار کہن گے بھابیاں دی مسیت ہے, وہ مسیت بھابیاں دی انہوں نے پتہ ہی نہیں کہ اللہ دے ولیاں نو مندے نے تے اہل حدیث مندے نے. اور پڑھ پڑھ حافظ کرن تکبر تے ملا کرن وڈیائی. او گلیاں دے وچ پھرن نمانے او بغل کتاباں چائی. او سن بابا باؤ ختمیاں مولویاں دے خلاف ہی آندا گلیاں دے وچ پھرن نمانے او بغل کتاباں چائی. او جتے ویکھن چنگا چوکھا, او جتے ویکھن چنگا چوکھا, او جتے ویکھن حلوے کھیرا, او جتے ویکھن مرغے چرگے اوتے پڑھن کلام سوائی. اے دوئی جہانی کٹھے ہی باؤ جنہ کھاتی یا ویچ کمائی. بابا باؤ بھی کہندا ہے قیامت والے دن برباد ہو جان, دو ہی جہانی تباہ ہو جان. جنہ قرآن سنایا روٹیاں نو, جنہ قرآن سنایا کھانیاں نو تباہ ہو جان. قرآن کس واسطے آیا؟ اور جنہ دے دل اجڑے نے
انہاں نو قرآن سنا کے دل دیاں بنجر زمیناں نو آباد کر دیتا جائے۔ او جڑے رب تو دور نے قرآن دیاں آیاتاں سنا سنا کے انہاں نو رب دے نیڑے کیتا جائے، اللہ دے بندے بنایا جائے، اللہ دے پیارے بنایا جائے۔ قرآن اس واسطے آیا سی، بابا بھی اکیا کہندا ہے او گلیاں دے وچ پھرن نمانے او بغل کتاباں چائی او جتے ویکھن چنگا چوکھا اوتے پڑھن کلام سوائی اے دوئی جانی کٹھے ہی باہو جنہ کھادیا ویچ کمائی تے جے میں ویکھیا بابا فرید انہوں بول بیٹھا تے بابا فرید بھی ساڈا ہے، او کی آندا ہے او کوک فریدا کوک فریدا، رج گئے ہو او کوک فریدا کوک فریدا، او جے میں راکھا جوار جب تک ٹانڈا پکدا نہیں تو کردا رو پکار۔ تے جے میں بابے دی گل دا ترجمہ کر دیاں او قیامت والے دن دل میرے نو تے چین نہ آوے مینوں جب تک میرا مولا نہ آکھے کہ جا میں بخشیائی تینوں۔ تے جے میں ویکھیا قصور والے پاسے کیڑا بابا بابا بلے شاہ رحمت اللہ علیہ، کیا دیو رحمت اللہ علیہ بابا بلے شاہ ویکھیا او دے مزار تے کاویہ لکھیا، میں حیران رہ گیا، میں کیا اے بھی بابا ساڈا ہے، رب دی قسم ہے میں قربان جاواں جڑا مومن رب دا ولی، جڑا متقی رب دا ولی، جڑا مواحد رب دا ولی، اونی دیر تک کوئی رب دا ولی ہو ہی نہیں سکتا جنی دیر تک مواحد نہ ہووے۔ سن دھیان نال بابا بلے شاہ قصور والی سرکار بولے تے کی آندے نے علم پڑھیاں اشراف نہ ہومن تے جڑے ہومن اصل کمینے او پتر تھی کدی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم تھی کدے صدقہ نہیں ہوندا پاویں ہومن لکھ خزینے او بلیا باج توحید نی جنت ملنی پاویں مریے وچ مدینے۔ آئی بابے آ سرکاراں آ رب دے ولی اسی انہاں دا پیغام مننے آ، انہاں دی دعوت مننے آ، انہاں دی بات مننے آ، انہاں دا فرمان مننے آ۔ انہاں اے نہیں آکھیا کہ تمالا پاؤ، کسے بابے آکھیا پنگڑے پاؤ، ناچ کرو، ٹول بجاؤ، سرنگیاں بجاؤ، اے باجے گاجے بجاؤ، کسے بابے آکھیا او ہر رب دے ولی نے حکم دیتا ہے توحید پرست بنن دا حکم دیتا ہے، نبی پاک دا تابعہ دار بنن دا حکم دیتا ہے، نمازی بنن دا حکم دیتا ہے۔ ایمانداری نال دسو کوئی بابا کوئی سرکار کوئی رب دا ولی جنہیں داڑھی نہ رکھی ہوئے؟ ہر ولی نے داڑھی رکھن دا حکم دیتا ہے۔ اسی مننے آ بابیاں نو، بابیاں آکھیا داڑیاں رکھو، اساں رکھیاں، نمازاں پڑھو، اسی پڑھنے آ، نبی پاک دے تابعہ دار بن جاؤ۔ اسی اللہ دے فضل و کرم نال کوشش کرنے آ کہ صرف نبی پاک دی اتباع کیتی جائے۔ انہاں آکھیا مواحد بن جاؤ، رب نال شرک نہ کرو۔ اللہ دے فضل و کرم نال وہابی کٹ سکتا ہے، وہابی مر سکتا ہے، لیکن رب نال شرک نہیں کر سکتا۔ اسی بابیاں نو بھی منیا ہے تے بابیاں دیاں بھی منیاں نے، بابیاں دیاں ذاتاں بھی منیاں نے تے بابیاں دیاں باتاں بھی منیاں نے، اور انہاں ایہو ہی آکھیا ہے کہ قرآن و حدیث وال آ جاؤ۔ ساڈا مسلک، ساڈے مسلک دی دلیل قرآن و حدیث ہے، بزرگاں دیاں باتاں اے نال تائید نے۔ دعا ہے کہ اللہ پاک سانو ساریاں نو پکے مومن بنائے، اللہ پاک متقی پرہیزگار بنائے، اللہ پاک سانو سارے نو اپنے پیارے بندے بنائے، اپنے ولی بنائے،
اپنے دوست بنائے اور اللہ دے جتنے پیارے بندے نے سب دا احترام کرن دی توفیق عطا فرمائے، اور کسے دے بارے جھوٹیاں گلاں پھیلاؤن تو اللہ پاک محفوظ فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔